خصوصی طور سے قبر سوال بیاض مشکور محسوس نہ کیتا ناکھاں وہوں مٹھیاں او جڈا دیاں اکھیں لایاں تکلیف میں نوں ڈٹھی اساں دوئیں ہک تیاں بہت بہت شکریہ جناب اساں دوئیں ہک تیاں رولا ساڈا اپنے پکے ڈھولے تے تے ڈھولا ساڈا اساں دوئیں ہک تیاں اساں دوئیں ہک تیاں رولا ساڈا اپنے اساں پکے
ताड़ी तो सुनाओ जो पता लगे तो सही जागते पाओ।